السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من
بلساني يفقهوا قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پاک مقدس مطہر اعلیٰ و بالا ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام المرسلین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حضرات دی وقار جوں ذوالحجہ دے ایام قریب چلے آ رہے نے تو حضرت ابراہیم علیہ السلام دی سیرت اور انہاں دیاں خاص اللہ رب العزت واسطے قربانیاں دے تذکرے اور چرچے عام کیتے جا رہے ہیں. پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی سیرت طیبہ دے چند ایک پہلو تسا احباب دے سامنے گوش گزار کیتے.
جتھے بات مکمل کیتی سی بفضل اللہ تعالی و بتوفیقہ اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر اتھوں ہی اپنی بات دا آغاز کرنا چاہنا۔ اللہ رب العالمین کو دعا ہے کہ جو اسباق رب العالمین نے سیرت ابراہیم علیہ السلام دے اندر رکھے نے، اللہ سانوں بھی ایسی سیرت اپنان دی توفیق عطا فرمائے۔ حضرات، اس بات دے اندر کوئی شک شبہ نہیں کہ اے دنیا دار الامتحان اور دار الابتلاء ہے۔ اس دنیا دے اندر ہر بندہ ہی امتحان اور کسی نہ کسی آزمائش دے اندر گریا ہے۔ آزمائش آن وقت اے نہیں دیکھیا جاندہ کہ اے بندہ بڑا لین لاٹ اور امیر ہے، اے بندہ بہت زیادہ غریب ہے، اے حکمرانیاں کرن والا حاکم ہے، اے حکومتاں دے ماتحت چلنے والا محکوم ہے، اے دنیا دیاں مصیبتاں تو پہلے ہی بڑا زیادہ دکھی ہے، اے بندہ تے بالکل تندرست توانا ہے، اے بندہ تے پہلے ہی بہت زیادہ بیمار اور بہت زیادہ بیماریاں دا شکار ہے۔ حضرات، اللہ رب العزت دی طرفوں کسی بھی شکل دے اندر، کسی بھی وقت دے اندر آزمائش آ سکتی ہے۔ آزمائش اپنا کوئی بھی روپ لے کے بندے کو آ سکتی ہے، لیکن اللہ رب العزت دے ہاں کامیاب ترین بندے کون نے کہ جڑے لوگ اللہ رب العزت دی طرفوں آن والیاں آزمائشاں دے اتے صبر کرنے والے، رب العالمین دے ہر فیصلے نو دل دی خوشی دے نال تسلیم کرنے والے، ایسے افراد کامیاب ترین نے اور رب العالمین تے کسی بھی انداز دے نال آزما سکتے نے۔ آزمائش دو طرح دی ہویا کرتی ہے کہ اللہ رب العالمین مال و متاع دیاں فراوانیاں دے کے، صحت تندرستی دے خزانے عطا کر کے، اللہ رب العزت تندرست توانا اولاد عطا کر کے، مال دیاں فراوانیاں اور بینک بیلنس اللہ رب العزت بہت زیادہ عطا کر کے اس طرح آزما لین، یا پھر دوسرا انداز یہ ہے کہ ہر چیز کے اندر انسان واسطے تنگی ڈال دیتی جائے، ہر طرفوں مشکلات اور آزمائشاں مصیبتاں انسان نو اپنے گھیرے دے اندر لے لین، تو رب العالمین کسی بھی انداز دے نال انسان نو آزما سکتے نے۔ جس طرح کے قرآن مجید دے اندر اللہ رب العالمین نے
بنی اسرائیل دے دو طرح دیاں انہاں تے آزمائشاں بھیجیاں۔ پہلی آزمائش کہ ساری زندگی اور زندگی دا لمبا ترین عرصہ بنی اسرائیل فرعونیہ دی غلامی دے اندر گزار رہے ہیں۔ حالات بڑے تو بڑے مشکل ترین، بڑیاں بڑیاں تنگ دستیاں اور مصیبتاں دا سامنا کردے نے۔ اے اللہ رب العزت نے انہاں تے حالات نو مشکل کر کے آزمایا، پھر انہاں واسطے آسانیاں دے دروازے کھول دیتے گئے۔ اللہ رب العالمین نے فرعونیہ نو غرق کیتا اور بنو اسرائیل نو موسیٰ علیہ السلام دے منن والیاں نو آسانیاں اور فراوانیاں سہولتاں دی طرف اللہ رب العزت نے انہاں واسطے ہر دروازہ کھول دیتا۔ اے اللہ دی طرف او آزمائش سی کہ جیڑی بڑے اچھے حالات اور بڑے سہولتاں دے نال ہر ایک چیز انہاں نو مہیا ہے، ہر چیز با آسانی اور وافر مقدار دے اندر انہاں دے کول موجود ہے۔ کسے قسم دی غلامی نہیں، کسے قسم دی کوئی تنگی، کوئی پوچھ گچھ نہیں۔ تو اے حالات اللہ رب العزت نے اس وقت پیدا کیتے کہ جس وقت انہاں دے تے اے سارے حالات اللہ نے آسان کر دیتے، تو اے اچھے انداز دے نال اللہ رب العزت نے انہاں تے آزمائش ڈالی۔ اس واسطے حضرات آزمائش کسے بھی انداز دے نال انسان تے آ سکتی ہے۔ تو اج دی اس گفتگو دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی زندگی دے اندر آن والیاں آزمائشاں کہ ابراہیم علیہ السلام کیڑیاں کیڑیاں آزمائشاں تو گزرے، کن کن حالات دا انہاں نے سامنا کیتا، کیسے کیسے افراد دے نال انہاں دا سامنا ہویا، اپنی اج دی اس گفتگو دے اندر اے تھوڑا جنا سبق سنانا چاہنا۔ اور دیکھیے سب تو بڑیاں آزمائشاں انبیاء علیہم السلام دے تے آئیاں۔ انبیاء علیہم السلام دے تے بڑیاں آزمائشاں اللہ نے کیوں بھیجیاں؟ او دا ایک بہت بڑا مقصد اے ہے کہ جس طرح اللہ رب العزت دے انبیاء علیہم السلام نے بڑیاں بڑیاں آزمائشاں دا سامنا کیتا، سامنا کرن تو بعد صبر دا مظاہرہ کیتا، اور اس تو بعد اے بڑیاں آزمائشاں دے اندر کس طرح انہاں دا مقابلہ کرنا ہے اور صبر کرنا ہے، اپنی امت دے لوگاں واسطے اے نمونہ پیش کرن واسطے ہے کہ کس طرح انبیاء علیہم السلام نے آزمائشاں دا ڈٹ کے مقابلہ کیتا، صبر دا مظاہرہ کیتا، اور اللہ رب العزت نے انہاں دے مقام، انہاں دی شان دے اندر کتنی زیادہ بلندی پیدا کر دیتی۔ اس واسطے حضرات اس دنیا دے اندر آن والا کوئی بھی انسان اس چیز تو مستثنا نہیں کیتا گیا کہ فلاں آدمی ہے انہوں کسے قسم دی آزمائش نہیں پہنچ سکتی۔ اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر اس چیز دا واضح طور تے اعلان کیتا ہے، فرمایا وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ، کہ اسی تو انہوں حالات آسان کر کے بھی آزما سکتے ہیں، حالات مشکل کر کے بھی تو انہوں آزما سکتے ہیں، لیکن تسی ساڈے طرف پلٹ کے آنا ہے۔ حضرات اللہ رب العالمین نے ہر انسان واسطے اچھے حالات بھی رکھے نے اور او دے واسطے مشکل حالات بھی رکھے نے، تاکہ اچھے حالات دا سامنا کرن تو بعد انسان اپنے رب دا شکر گزار بندہ بنے، مشکل حالات دا سامنا کرن تو بعد
صبر دا مظاہرہ کرے، یہ دوویں چیزاں انسان واسطے مفید نے۔ اللہ رب العالمین نے قرآن دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی ہر قسم دی بڑی بڑی آزمائش نو قرآن دے اندر بیان کیتا ہے، اور صرف انہاں آزمائش دا تذکرہ نہیں کیتا، بلکہ اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام دی آزمائش کرن تو بعد انہاں ساریاں آزمائشاں دے نال اللہ رب العالمین نے اس بات دا اعلان بھی فرمایا کہ اسا ابراہیم علیہ السلام نو مختلف حالات دے نال مختلف طریقیاں دے نال آزمایا، فَأَتَمَّهُنَّ اللہ رب العالمین نے گواہی پیش کی تھی کہ ابراہیم علیہ السلام اپنی ہر آزمائش دے اندر 100/100 نمبر لے کے ابراہیم علیہ السلام کامیاب ہوئے۔ اور آئیے اللہ رب العالمین دا قرآن سنیے کہ اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو کنہ آزمائشاں دے اندر آزمایا، اور کن حالات دا سامنا کیتا ابراہیم علیہ السلام نے، اور پھر اللہ رب العزت نے انعام کی عطا فرمائے۔ اللہ رب العالمین فرماتے ہیں وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ رب العالمین فرماتے ہیں وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ کہ جس وقت حضرت ابراہیم علیہ السلام نو رب العالمین دی طرف آزمائشاں دے اندر مبتلا کیتا، لیکن حضرت خلیل اللہ علیہ السلام ہر ایک آزمائش دا خوش دلی دے نال مقابلہ کرتے رہے، ہر ایک آزمائش نو دلی خوشی دے نال انہاں تسلیم کیتا، قبول کرتے رہے، اللہ رب العزت دا ہر حکم من دے رہے۔ رب العالمین نے نال بیان کیتا فَأَتَمَّهُنَّ مختلف حالات دے اندر اساں ابراہیم خلیل اللہ علیہ السلام نو آزمایا، لیکن ابراہیم علیہ السلام نے ہر آزمائش دا، ہر ایک حالت دا، ہر قسم دی مشکل دا ڈٹ کے جناب او دا مقابلہ کرتے رہے۔ اللہ رب العزت دا حکم من دیا ہویا انہاں ہر حکم نو پورا کیتا۔ رب العالمین فرماندے نے فَأَتَمَّهُنَّ ابراہیم علیہ السلام نے کسی بھی آزمائش اور مشکل وقت دے اندر اپنے آپ نو گمراہی دی طرف نہیں لے کے گئے، بلکہ اللہ رب العزت دا حکم من دیا ہویا ہر حکم نو جناب سرخم تسلیم کر دے رہے۔ اللہ اللہ رب العالمین نے اس واسطے حضرت ابراہیم علیہ السلام دیتے ہیں اے انعام فرمایا خلیل اللہ علیہ السلام جی انی جاعلک للناس اماما، تو سا جناب جو اللہ رب العزت دی طرف آزمائشاں دا سامنا کیتا او دے اتے جناب پورے اتر دے رہے ہو، اسی تانوں لوگاں واسطے امام بنا دیاں گے، لوگاں دا رہبر تے رہنما بنا دیاں گے۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام جتھے اللہ رب العزت نے انہاں واسطے ایک بات ارشاد فرمائی، اپنی اولاد واسطے بھی دعا فرماندے نے، آندے نے وَمِن ذُرِّيَّتِي اے اللہ میری اولاد دے اندر بھی ایسے افراد پیدا ہو جانے چاہیے نے کہ جڑے اس منصب دے لائق ہو جان، اے جو تم میرے اتے احسان کرے گا، منو جنہ انعامات دے نال تو نوازے گا، میری اولاد دے اندر بھی ایسے افراد پیدا ہونے چاہیے نے۔ اللہ رب العالمین فرماندے نے کہ اگر تہاڈی اولاد دے اندروں کسی نے میرے واسطے نافرمانیاں کیتیاں، سرکشیاں کیتیاں، اللہ رب العزت دیاں حداں نو توڑن والا بنیا، تو ابراہیم جی قال لا ینال عہد الظالمین، میرا اے وعدہ ظالمہ تک نہیں پہنچ سکدا، میں تواڈے نال وعدہ کرنا وا
لیکن اے وعدہ صرف انہاں لوگاں دے نال ہے کہ جڑے تہاڈی اولاد دے اندروں اچھے لوگ ہون گے، اللہ رب العزت دے مطیع اور تابعدار ہون گے۔ فرمایا انہاں نوں بھی تہاڈے اولاد دے اندروں امام بناندا جاواں گا، لیکن ظالم لوگ اس وعدے تو خالی نے، وعدے تو باہر نے۔ اللہ اللہ، تو آئیے حضرات میں اپنی بات نو اتھوں ہی شروع کرنا چاہنا کہ پچھلے خطبہ دے اندر جتھوں میں بات نو مکمل کیتا، حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت بتاں دی اچھے انداز دے نال خبر لے لئی، لوگاں نے گرفتار کر لیا، لوگاں دے مجمع دے اندر، لوگاں دے اجتماع دے اندر حضرت ابراہیم علیہ السلام تے پہلے انہاں سوچاں دے اندر نے کہ میں اپنی قوم دے لوگاں نوں کس طرح کس انداز دے نال اکٹھا کراں کہ سارے اکٹھے ہو کے میری بات نو سن لین۔ اللہ اللہ، لیکن اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام واسطے بذات خود اے حالات پیدا کر دیتے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام واسطے سخت ترین سزا دا اعلان کر دیتا گیا۔ ابراہیم علیہ السلام نو جناب میدان دے اندر لے آندا گیا، لوگاں دے سامنے لے آندا گیا، لوگ بڑے غصے دے اندر نے جناب اپنے اپنے انداز دے نال لوگ حضرت ابراہیم علیہ السلام واسطے بڑے بڑے جناب غصے دا اظہار پہ کر دینے، لیکن حضرت ابراہیم علیہ السلام ان حالات تو کسی قسم دا خطرہ محسوس نہیں کیتا، اپنے ایمان نو جناب ڈاواں ڈول نہیں ہون دیتا۔ ابراہیم علیہ السلام دیتے اے بہت بڑی آزمائش ہے کہ ایک طرف وقت دا حکمران بھی ہے، ایک طرف سارا کنبہ قبیلہ بھی ہے، ایک طرف حضرت ابراہیم علیہ السلام دی ساری جناب قوم اکٹھی ہے، لیکن ابراہیم علیہ السلام اکیلے ہی اللہ رب العزت دی توحید نو بیان کرنے والے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ رب العزت دی توحید دے ڈنکے بجانے والے۔ اللہ رب العالمین نے جس وقت ابراہیم علیہ السلام نو انہاں لوگاں دے سامنے لے آندا گیا تے پوچھے گچھ ہوئی، لوگاں نے جناب سوال جواب شروع کر دیتے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نو آخر انہاں لوگاں نے اے فیصلہ کیتا کہ ابراہیم علیہ السلام نو اگ دے اندر پھینک دیتا جائے۔ اللہ اللہ، مفسرین لکھ دے رہے ہیں، تفسیر ابن کثیر دے اندر موجود ہے، ایک بہت بڑا گڑھا کھودا گیا، بہت زیادہ لمبا چوڑا اور بہت زیادہ گہرائی دے اندر وہ جناب گڑھا کھودیا گیا۔ گڑھا اتنا زیادہ بڑا بھی ہو گیا، طویل بھی، چوڑائی بھی بہت زیادہ، گہرائی بھی بہت زیادہ، انہوں جناب اگ دے نال ایندھن دے نال پڑھتے جا رہے ہیں، ہر بندہ جناب اس دے اندر ایندھن پھینکدا جا رہے ہیں۔ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام آخر کس جرم دے اندر ابراہیم خلیل اللہ علیہ السلام نو جناب اتنی سخت ترین سزا دے نال دوچار کیتا جا رہا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دا قصور کی ہے، اللہ دی توحید بیان کرنے والے، بتاں دی نفی بیان کرنے والے، غیر اللہ دی پوجا تو روکن والے، سب تو بڑا قصور ابراہیم علیہ السلام دا ایوے۔ اللہ اللہ، آخر کار وہ وقت قریب تر قریب آ رہا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام نو اگ دے اندر پھینکن دے جناب یہ سارے انتظامات مکمل کیتے جا رہے ہیں۔ اللہ اللہ، تفسیر دے اندر موجود ہیں کہ ایسیاں عورتاں کہ جڑیاں بہت زیادہ کافی دیر تو بیمار نے، انہاں اے نظر منی کہ اگر اسی تندرست ہو جاواں، اگر سانو تندرستی مل جائے تے اسی بہت زیادہ ایندھن ابراہیم علیہ السلام واسطے اسی بھی ایندھن دیاں گیاں۔ اللہ اللہ، آخر کار لوگاں نے بہت زیادہ ایندھن اکٹھا کر لیا، اگ جلا دیتی گئی۔ اللہ اللہ، جس وقت اگ جلا دیتی گئی، حضرت ابراہیم علیہ السلام نے پھینکنا کس طرح ہے اے دے واسطے سوچنا شروع کر دیتا کہ اگ دی تپش تے انج جناب آسمانہ تک پہنچ رہی ہے، بہت زیادہ دور دور تک اس اگ دی تپش پہنچ رہی ہے کہ جس اگ دے اندر ابراہیم خلیل اللہ علیہ السلام نے پھینکیا جانا ہے۔ اللہ اللہ، مشورہ کیتا گیا کہ آخر ابراہیم علیہ السلام نو اگ دے اندر پھینکیے تے کیویں پھینکیے۔ مشورہ کیتا گیا کہ جی اگ دے کول تے کوئی جا نہیں سکدا، آخر کیڑا حربہ استعمال کیتا جائے کہ اسی اپنا آپ بھی بچا لئیے
اور حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام نو بھی اگ دے اندر پھینکن دے اندر کامیاب ہو جائیے۔ ایک اعرابی فارسی آدمی جہاں اس وقت دے اندر منجنیق وغیرہ بنا لیندا سی، اس آدمی دے کولو انہاں ایک منجنیق تیار کروائی کہ جس دے اندر ابراہیم علیہ الصلاۃ والسلام نو دور کھڑا کر کے اس منجنیق دے ذریعے اگ دے اندر دھکیلیا جائے، پھینکیا جائے۔ منجنیق تیار کیتی گئی، حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام نو اگ دے اندر سٹن واسطے بالکل تیار نے۔ ادھروں اللہ رب العالمین دے فرشتے بھی ابراہیم خلیل اللہ علیہ الصلاۃ والسلام دے کول آئے، آندے نے اے ابراہیم خلیل جی ساڈے واسطے کی لائے کہ ساڈے واسطے کوئی کم ہوئے تے دسیا جے۔ حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام فرماندے نے کہ اج مینوں میرا رب بھی کافی ہے، مینوں کسے دی کوئی ضرورت نہیں، کسے نال کوئی کم نہیں، کسے کو کوئی حاجت نہیں۔ حضرت جبرائیل علیہ الصلاۃ والسلام اس طرح زمین و آسمان دے اندر ظاہر ہوندے نے، حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام دے نال ہم کلام ہوندے نے، مدد دی گل کردے نے۔ حضرت ابراہیم علیہ السلام انکار کردے نے۔ ادھروں بارش دا فرشتہ اللہ رب العزت دے حکم دے اندر بالکل تیار ہے کہ ادھروں اللہ دا حکم ہو جائے میں ابراہیم علیہ السلام واسطے تیار شدہ اگ نو منٹوں پہلا بجھا دیواں۔ اللہ اللہ، لیکن ابراہیم علیہ السلام ذرہ برابر بھی نہیں چچکے، ذرہ برابر بھی انہاں دے دل دے اندر ڈر نہیں پیدا ہویا۔ ایک اللہ دی توحید واسطے اس طرح ڈٹ جانا حضرات بہت بڑا عمل ہے، بہت زیادہ جگرے والی بات، بڑی زیادہ بہادری والی بات ہے کہ جناب ساری قوم ایک طرف ہے، حضرت ابراہیم علیہ السلام اکیلے ایک طرف نے تے آندے کی نے اللہ اس دنیا دے اندر میں صرف او واحد بندہ ہاں کہ جڑا تیری توحید دا اعلان کرنے والا ہاں۔ اے اللہ تو اپنی ذات دے اندر اپنی صفات دے اندر اکیلا ہے، تیرے نال میں کسے نو کوئی شریک نہیں ٹھہراندا۔ اس دنیا دے اندر میں صرف تیری توحید واسطے انہاں سارے لوگاں دے نال لڑائی کر رہے ہاں، اے لوگ سمجھ دے نہیں، انہاں نو بڑا سمجھان دی کوشش کیتی، لیکن اج میرے اتے اے وقت آ گیا حضرت ابراہیم علیہ السلام نو جناب ادھروں بالکل تیاریاں نے اگ دے اندر پھینکن واسطے۔ حضرت ابراہیم علیہ السلام نو منجنیق دے اندر رکھیا گیا، ادھروں حضرت ابراہیم علیہ السلام کی فرماندے نے اپنی زبان تو اے الفاظ استعمال کردے نے، آندے نے حسبی اللہ و نعم الوکیل۔ فرمایا دنیا دیاں طاقتاں ایک طرف ہو جان، میرے رب دی طاقت دا مقابلہ نہیں کر سکدے۔ اج ابراہیم علیہ السلام نو کوئی بچان واسطے اگے نہیں ہویا، ابراہیم علیہ السلام دی سفارش کرن واسطے کسے بندے دے دل دے اندر ترس نہیں آیا، لیکن اج ابراہیم علیہ السلام نو فرماندے نے حسبی اللہ، اج ابراہیم دا رب بھی کافی ہے، ونعم الوکیل، اور بہت اچھا کار ساز ہے۔ آخر کار حضرت ابراہیم علیہ السلام نو اللہ اللہ اگ دے اندر پھینک دیتا گیا۔ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو جس وقت اگ دے اندر پھینکنے لگا، اللہ رب العالمین نے او بارش والا فرشتہ بھی اسے جگہ تے آ ابراہیم علیہ السلام دی مدد کرن واسطے، جبرائیل علیہ السلام بھی نے او بھی اسے جگہ تے نے، لیکن اللہ رب العالمین نے کسے فرشتے نو نہیں بھیجیا، بلکہ ڈائریکٹ اللہ رب العالمین نے اگ نو حکم دے دیتا۔ رب العالمین فرماندے نے فرمایا قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم، اساں فرشتیاں دی جماعت نہیں بھیجی، بلکہ اللہ رب العزت دی طرفوں ڈائریکٹ اگ نو حکم دے دیتا گیا کہ اگرچہ تیرا کام ہے جلا کے کوئلہ کر دینی ہے، جلا کے راکھ کر دینی ہے، لیکن میرا خلیل میرا مہمان تیرے اندر آ رہے ہیں۔ اساں کھیا رب العالمین فرماندے نے اہاں آکھیا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم، سلامتی والی
بن جا، گلے گلزار بن جا، کہ اتنی زیادہ ٹھنڈی نہیں ہونا کہ ابراہیم علیہ السلام نو ٹھنڈ محسوس ہونا شروع ہو جائے، اتنی زیادہ گرم بھی نہیں رہنا کہ کتے ابراہیم علیہ السلام تیری گرمی دی وجہ تو، تیری حدت اور شدت دی وجہ تو جناب تپش محسوس کرن۔ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام نو اگ دے اندر پھینک دیتا گیا۔ اس تو بعد مفسرین بیان فرماندے نے کہ ابراہیم علیہ السلام اس اگ دے اندر 40 یا 50 دن تک اس اگ دے اندر ٹھہر دینے۔ اللہ اللہ، لیکن کی یہ کہ اللہ رب العالمین دے حکم دے نال رب دی توحید واسطے حضرت ابراہیم علیہ السلام نے ایک بہت بڑی آزمائش دا ڈٹ کے مقابلہ کیتا، ڈولے نہیں، توحید نہیں چھڈی، اللہ رب العزت دی توحید واسطے آخر دم تک لڑتے رہے۔ لیکن اللہ رب العزت نے کس طرح مدداں کیتیاں، اللہ اللہ۔ اس تو بعد جدو 40 یا 50 دن مکمل ہون تو بعد جدو حضرت ابراہیم علیہ السلام آگ تو باہر نکلے تے حضرت ابراہیم علیہ السلام دے والد اگے ہوندے نے جناب۔ اس طرح حضرت ابراہیم علیہ السلام دا متھے تو پسینہ پونچدیاں ہویاں ایک گل آندے نے کہ اے ابراہیم، واقعتاً تیرا رب ہر چیز تے قادر ہے۔ فرمایا مان گیا بھائی تیرا رب ہر چیز تے قادر ہے، سب کچھ کر سکتا ہے۔ کہ ایسی تیز ترین اگ مفسرین بیان کرتے ہیں اس دنیا دے اندر اس تو پہلے اتنی زیادہ بڑی اگ نہیں جلائی گئی کہ جدے واسطے بہت زیادہ گہرائی بھی کھودی گئی اور لمبائی اور بہت زیادہ احاطے دے ہوتے ابراہیم علیہ السلام واسطے اتنی بڑی لمبی چوڑی اگ جلائی گئی کہ جس دے اندر ابراہیم علیہ السلام نو پھینکیا جانا سے۔ لیکن جیڑا اللہ رب العزت دا ہو جائے، دنیا دی کوئی بھی طاقت، ساریاں طاقتہ مل جان، اس بندے دا ایک بال بھی ڈنگا نہیں کر سکتے، اس بندے دا ذرہ برابر بھی نقصان نہیں کر سکتے۔ جیڑا بندہ اللہ رب العزت واسطے اپنی زندگی نو وقف کر دے، اللہ اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام قوم دے لوگاں دے کولو جان چھڑائی اور اس تو بعد حضرت ابراہیم علیہ السلام نو سامنا کرنا پہ گیا وقت دے حکمران دا۔ اس وقت دا حکمران نمرود حضرت ابراہیم علیہ السلام واسطے بڑا بہت زیادہ بحث کرنے والا، مکالمہ کرنے والا اور حضرت ابراہیم علیہ السلام نو فی الوقت خاموش کروان والا، لیکن اپنی ہر بات دے اندر جھوٹا اور جھوٹ دا سہارا لین والا نمرود حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت اس بادشاہ دا سامنا کیتا، اے بادشاہ مفسرین بیان کرتے ہیں تقریباً 400 سال تک اس نے حکومت کی تھی۔ ہر دور دے اندر اس بادشاہ نو جناب منیا جاندہ، ایدی بات نو تسلیم کیتا جاندہ، اور ایک طویل عرصہ، طویل مدت ایک علاقے دا بادشاہ رہن دی وجہ تو اس دے اندر بہت زیادہ تکبر، غرور، انانیت پڑ گئی اور انہیں اپنا زیادہ وقت بادشاہی دے اندر گزارن دی وجہ تو رب ہون دا دعویٰ کر لیا کہ منو دیکھو اتنی دیر ہو گئی ہے آج تک زوال نہیں آیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت اس نمرود دا سامنا کیتا تو پھر حضرت ابراہیم علیہ السلام نے سب تو پہلے اپنے رب دا تعارف کروایا کہ بھائی رب تو نہیں بلکہ رب تے او ہے کہ جو ساڈی تواڈی زندگی موت دا مالک ہے۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام دی اے بات اللہ رب العزت نے قرآن مجید اندر بیان فرمائی ہے۔ رب العالمین فرماندے نے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت۔ اللہ رب العالمین فرماندے نے کیا تسی اس بندے نو نہیں دیکھیا کہ جڑا حضرت ابراہیم علیہ السلام دے نال
نال اس طرح جناب بحثنا شروع کر دیندا، لڑائی جھگڑا شروع کر دیندا ہے۔ اللہ رب العزت نے اس بندے نو بادشاہتاں عطا کیتیاں، اس بندے نو سلطنتاں حکومتاں عطا کیتیاں کہ جس وقت حضرت ابراہیم علیہ السلام نے رب العالمین دا تعارف اس بندے دے سامنے پیش کیتا، فرمایا ربی الذی یحیی و یمیت، میرا رب تے اوے جڑا زندہ بھی کردا ہے اور ماردا بھی ہے۔ اللہ اللہ، اے بات ابراہیم علیہ السلام دی سنن تو بعد نمرود آندا انا احیی و امیت، اے ابراہیم بڑی وڈی گل کیتی اپنے والوں، اے کام تے میں بھی کر سکنا وا۔ حکم دیتا گیا دو ایسے افراد میرے سامنے پیش کیتے جان جڑے واجب القتل نے، کہ جنہاں نو قتل کرن دی سزا اور وارنٹ جاری کر دیتے گئے نے۔ حضرت ابراہیم علیہ السلام اسی جگہ تے موجود نے۔ نمرود دے حکم دے نال انہاں دونوں افراد نو لیاندا گیا۔ نمرود نے آکھیا انہاں وچوں ایک دی گردن اڑا دیتی جائے، ایک نو قتل کر دیتا گیا، دوسرے نو آزاد کر دیتا گیا۔ تے حضرت ابراہیم علیہ السلام دے سامنے اے بات بطور دلیل دے نمرود پیش کردا ہے کہ دیکھو جی انہاں دونوں بندیاں دے اوتے واجب القتل، انہاں نو قتل کرنا ضروری سی، انہاں واسطے میں قتل دے وارنٹ جاری کر چکیا ہاں، لیکن دیکھو میری مرضی، میں جنوں چاہواں مار دیواں، جنوں چاہواں آزاد کر دیواں۔ اللہ اللہ، جناب جس وقت او دے جتنے قریبی وزیر حضرات نے، جہالا جڑے نے، او جناب بہت زیادہ نمرود دیاں تعریفاں کرنیاں شروع کر دتیاں، پڑکانا شروع کر دیتا۔ تے حضرت ابراہیم علیہ السلام نو اپنی گلاں دے اندر لاجواب کرنا چاہیا، لیکن حضرت ابراہیم علیہ السلام نے رب العالمین دی مزید قدرت نو بیان کیتا کہ جیری قدرت اللہ رب العزت تو علاوہ کسی دے اندر موجود ہی نہیں، ایسی طاقت جیری طاقت رب العالمین دے اندر ہی موجود ہے۔ اللہ اللہ، دوسرا سوال، دوسری بات کی تھی حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے، فرمایا قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ جس وقت ابراہیم علیہ السلام نے او دی اے بات جیڑی او دی بات دلیل نہیں بندی، لیکن انہیں اپنا آپ ثابت کیتا کہ میں بھی زندہ کر سکنا، میں بھی مار سکنا۔ حضرات دیکھو اج دے معاشرے دے اندر بھی ایسے ایسے پیر موجود نے جڑے زندہ پیر نے، ایسے جناب چوک موجود نے کہ جڑے چوک معروف نے اور انہاں نو مشہور کر دیتا گیا چوک زندہ پیر، عام جناب چوکا دے اندر لکھے ہے۔ اللہ اللہ، اے نمرود بھی جناب اے زندہ کر رہا بندے، اللہ اللہ، لیکن اللہ رب العزت نے قرآن دے اندر جو بیان کیتا وہ بالکل حق اور سچ ہے۔ رب العالمین فرماندے نے هو الذی یحیی و یمیت فاذا قضى امرا فانما یقول له کن فیکون۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں او ذات صرف اللہ دی ذات ہے کہ جڑی ذات زندہ کرن تے بھی قادر ہے، مارن تے بھی قادر ہے۔ فرمایا او ذات دیاں طاقتاں اور قوتاں دا تسی از خود اندازہ لگا سکدے ہو کہ اللہ رب العزت دی ذات اگر کوئی کام کرنا چاہتے کی کہندے نے کن ہو جا فیکون، تے او کم ہو جایا کردا ہے۔ اللہ اللہ، اس واسطے جناب دوسری چیز حضرت ابراہیم علیہ السلام نے نمرود دے سامنے جو پیش کی تھی، آندے نے جی میرا رب تے اوے جڑا سورج نو مشرق والی جانب تو طلوع کردا ہے اور مغرب والی جانب غروب کر دیندا ہے۔ اگر تو رب ہے، تو انہاں چیزاں تے قادر ہے، تے اس طرح کر فاتی بها من المغرب، اج سورج مغرب والی جانب تو طلوع ہونا چاہیے اور مشرق والی جانب غروب ہونا چاہیے۔ فبہت الذی کفر، کافر لا جواب ہو گیا۔ اس تو اگے حضرت ابراہیم علیہ السلام دی اے مضبوط بات دا جواب ہی نہیں دے سکیا۔ اللہ اللہ، آخر کار حضرت ابراہیم علیہ السلام واسطے مزید حالات تنگ کر دیتے گئے۔ اس علاقے دے اندر حضرت ابراہیم علیہ السلام
वस्सलाम वास्ते बड़ियां बड़ियां मुश्किलात खड़ियां कर दित्तियां लोगों ने। अल्लाह रब्बुल आलमीन ने हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी हिजरत दा तज़किरा कीता। आखिरकार हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम जो मुल्क इराक दे अंदर मौजूद ने, मुल्क इराक नूं छड्डन तो बाद मुल्क शाम दी तरफ हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ये हिजरत वाला सफ़र शुरू करते हैं। रब्बुल आलमीन ने हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी ये बात इरशाद फरमाई, फरमाया व नज्जयनाहु व लूतन इलल अर्ज़िल्लती बारकना फीहा लिल आलमीन कि असा हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नो जनाब इराक दे शहर दे अंदरों निकाल के मुल्क शाम दी तरफ जान दा हुक्म दे दिता। असा उन्हां दी निजात कर दिती, उन्हां नूं बचा लिया। अल्लाह अल्लाह हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम मुल्क शाम दी तरफ रवां दवाने सफ़र जारी हो सारी है। अल्लाह अल्लाह हत्ता के इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दा गुज़र एक ऐसे इलाके दे अंदरों होया कि जिस इलाके दा जालिम तरीन जाबिर तरीन बादशाह है। करिंदियां ने जनाब हुक्म दिता, ए बादशाह जी साडे इस इलाके दे अंदरों एक मर्द और एक औरत गुजर रहे ने। हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दे नाल उस वक़्त हज़रत सारा अलैहिस्सलातु वस्सलाम हन। ए दोनों हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम और हज़रत सारा अलैहिस्सलातु वस्सलाम ये दोनों मुल्क इराक तो मुल्क शाम की तरफ जा रहे ने कि रास्ते के अंदर इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम वास्ते एक और बड़ी आजमाइश का उन्होंने सामना करना पाया। हज़रत सारा अलैहिस्सलातु वस्सलाम हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी चचाजाद बेटी और उन्होंने दे नाल हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने निकाह किया। तो ये मियाँ बीवी जिस वक़्त मुल्क शाम की तरफ जा रहे हैं उस इलाके के अंदर पहुँचे कि जिदा बड़ा जालिम किस्म का बादशाह, करिंदियां ने जालिम हुक्मरान तक बात पहुँचाई कि साढ़े इस तरह इलाके के अंदर एक आदमी है और उसदे नाल एक औरत है। हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नूं गिरफ्तार किया गया, उन्हां दी बीवी नूं नाल गिरफ्तार किया। बादशाह ने हुक्म दिता कि इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हूं बाहर रखो और यदी बीवी नूं मेरे कोल लियाओ। लेकिन इस तो पहले हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने हज़रत सारा अलैहिस्सलातु वस्सलाम ने यह बात क्या थी कि अगर बादशाह ने किसी किस्म की सख्ती की तो मैं तेनू अपनी भैन बनाया है। हालांकि आपस के अंदर वो मियाँ बीवी ने है, मियाँ बीवी ने, लेकिन हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अगर बादशाह ने कोई पुछ गिछ की तो मैं कहना कि ऐ मेरे नाल मेरी बहन है। अल्लाह अकबर। हत्ता के हालात फिर ऐसे पैदा हो गए और उस इलाके का कानून बताया जाता है कि उस इलाके के अंदर एक कानून सी कि अगर कोई मर्द नाल ओदे औरत होंदी, अगर ओदी हमशीरा होंदी, बहन होंदी तो फिर उन्होंने कुछ ना आख्या जाता। हज़रत सारा अलैहिस्सलातु वस्सलाम चूँकि इब्राहीम अलैहिस्सलाम दी बीवी हैं तो हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने सारा अलैहिस्सलाम ने समझाता कि ये मेरी गल सुन, इस रूए ज़मीन दे उत्ते मेरे और तेरे इलावा अल्लाह रब्बुल इज़्ज़त दी तौहीद नूं मनन वाला होर कोई नहीं हूँ। इस वास्ते असी ईमान और अपने इस कलिमे दे अंदर इस्लामी अगर रिश्ता देखा जाए तो मैं भी मुसलमान हाँ, तू भी मुसलमान है। इस वास्ते असी दोनों इस हिसाब दे नाल मुसलमान इस्लामी बहन भाई हाँ। समझ लगी जी गल दी। इस्लामी नाते दे नाल असी दोनों एक दूजे के बहन भाई हैं। लेकिन रिश्ता जो दूसरा सी वो जोजा वाला रिश्ता सी। लेकिन अलगर हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नूं गिरफ्तार किया गया, बादशाह दे कोल हज़रत सारा अलैहिस्सलातु वस्सलाम नूं पेश किया गया। बादशाह ने देखा कि ये आने वाली औरत बहुत ज़्यादा हसीन और ख़ूबसूरत है। लेकिन हज़रत सारा अलैहिस्सलातु वस्सलाम ने जिस वक़्त बादशाह के कोल पेश हुई नमाज शुरू कर दी। हज़रत सारा अलैहिस्सलातु वस्सलाम बावुज़ू हो के
اللہ رب العزت دے نال ہم کلام ہو گئی، نماز والی کیفیت اختیار کر لئی۔ بادشاہ اٹھیا حضرت سارہ علیہ السلام دی طرف، برے ارادے دے نال حضرت سارہ علیہ السلام نو چھون دی کوشش کیتی، دورہ پیا جناب پیچھے گر گیا۔ اللہ اللہ، حضرت سارہ علیہ السلام اللہ رب العزت دی ذات دے کولو دعا کر دیا نے، آندیاں نے اللہم ان کنت آمنت بک و برسولک و احسنت فرجی الا علی زوجی فلا تسلط علی الکافر۔ اے اللہ میں ایسی عورت ہوں کہ میں تیرے اتے ایمان لے آندا، تیرے رسول دے اتے ایمان لے آندا، میں مومنہ ہوں، میں پرہیزگار ہوں، میں اپنے دامن نو بچان والی ہوں۔ اے اللہ اس ظالم قسم دے بادشاہ تو میری جان چھڑا دے۔ اللہ اللہ، جس وقت بادشاہ نو دوڑا پیا اس وقت حضرت سارہ علیہ السلام دے کولوں انہیں دعا دا مطالبہ کیتا کہ میرے واسطے دعا کر، میں دوبارہ نہیں کراں گا۔ اور جناب دعا کی تھی، بادشاہ پھر ٹھیک ہو گیا۔ حضرت سارہ علیہ السلام اندیاں نے اے اللہ اگر اس بیماری دی وجہ تو، اس دورے دی وجہ تو اس ظالم بادشاہ دی جناب موت ہو گئی، اگر اے مر گیا ساڈے تے قتل دا کیس پڑ جائے گا، ساڈے واسطے مزید مشکلاں پڑ جان گیاں۔ 2-3 مرتبہ انہیں جناب سارہ علیہ السلام دے نال جناب اس طرح برائی دا ارادہ کیتا، دونوں تینوں مرتبہ برے طریقے دے نال اللہ رب العزت نے اس نو ناکام کیتا۔ الغرض حضرت سارہ علیہ السلام نو اللہ رب العزت نے با حفاظت اتھو آزادی عطا فرمائی، اور بادشاہ آندے کہ انہاں دونوں میاں بیوی دے نال یا انہاں دونوں افراد دے نال ایک انہاں نو بطور ہدیتاً خادمہ دے دیتی جائے۔ حضرت حاجرہ علیہ السلام اس وقت ابراہیم علیہ السلام نو عطا کیتیاں گئیاں، بطور ہدیتاً تحفتاً ملیاں، اور اللہ رب العزت دے اے جلیل القدر حضرت خلیل اللہ علیہ السلام نے اگے سفر شروع کیتا۔ اے سفر مکے دے اندر جا کے ختم ہویا۔ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام جس وقت مکے دے اندر پہنچے اللہ رب العزت نے اس تو پہلے حضرت حاجرہ علیہ السلام دے نال حضرت ابراہیم علیہ السلام نے نکاح کر لیا، اور اللہ رب العالمین نے پہلے حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے۔ حضرت اسماعیل علیہ السلام تو بعد حضرت اسحاق علیہ السلام اللہ رب العزت نے ابراہیم علیہ السلام نو 2 بیٹے عطا فرمائے۔ مفسرین دی بات دے مطابق بات کرنا چاہنا کہ جس وقت حضرت ابراہیم علیہ السلام شادی شدہ نے، لیکن اللہ رب العزت نے ایسا آزمایا کہ شادی نو جناب بہت زیادہ وقت گزر گیا۔ اللہ رب العزت دا کرنا ایسا ہے کہ ابراہیم علیہ السلام نو اللہ نے اولاد ہی نہیں عطا کی تھی۔ اللہ اکبر۔ حضرت اسماعیل علیہ السلام جس وقت پیدا ہوئے، حضرت ابراہیم علیہ السلام دی 86 سال عمر سی، انتہائی بڑھاپے نو پہنچے۔ اور جس وقت حضرت اسحاق علیہ السلام پیدا ہوئے، حضرت ابراہیم علیہ السلام دی 99 سال عمر سی، 1 کٹ 100۔ اللہ رب العزت نے حضرت اسماعیل علیہ السلام تو بعد نال حضرت ابراہیم علیہ السلام نو اسحاق علیہ السلام دی، اور اسحاق علیہ السلام دے نال حضرت ابراہیم علیہ السلام نو پوتے دی خوشخبری سنائی۔ اسحاق علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے دوسرے، اور اسحاق علیہ السلام دی اولاد تو اگے حضرت یعقوب علیہ السلام دی اللہ نے خوشخبری سنائی فرشتے دے ذریعے۔ ٹھیک ہے جی، تو حضرت ابراہیم علیہ السلام اتنے زیادہ عمر رسیدہ ہون تو بعد اللہ اکبر اللہ رب العزت نے انہوں نے صاحب اولاد کیتا، اور جس وقت صاحب اولاد ہوئے تو اللہ رب العزت نے پھر ایک اور نئی آزمائش دے اندر حضرت ابراہیم علیہ السلام نو آزمایا، حکم دیتا، اور حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو مکے دے اندر ایک ایسی جگہ دے چھڑ کے آئے کہ جس جگہ سوائے پہاڑاں تو اور کوئی چیز نہیں سی ہے، کسی قسم دا کوئی درخت، کوئی کھان پین والی چیز، کوئی چشمہ، کوئی کسی قسم دا کنواں کچھ بھی نہیں ہے، نہ کوئی چیز کھان واسطے نہ کوئی چیز پین واسطے۔ حضرت ابراہیم علیہ السلام دیاں
ہاں یہ آزمائشاں ادیاں ہوئی نے لیکن ساڈا وقت پورا ہو چکا ہے۔ اس واسطے اللہ رب العزت کو دعا کہ اللہ رب العالمین سانو حضرت ابراہیم علیہ السلام نے جو اللہ رب العزت دے حکم جس طرح منے انہاں نو تسلیم کیتا قبول کیتا، اللہ رب العزت سانو بھی ابراہیم علیہ السلام دی سیرت نو اپنان دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اگر اگلے جمعے وقت بنیا تو یہ ساری انشاءاللہ تفصیل حضرت ابراہیم علیہ السلام دی قربانی تک ابراہیم علیہ السلام دی میں بالتفصیل ترتیب دے نال ساری بات بیان کر رہے ہیں۔ اللہ رب العالمین سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اگلے جمعے اگر موقع بنیا تو یہ بات نو اسی طرح اگے چلاواں گے۔ اللہ رب العالمین سب نو قرآن و حدیث دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب